خیام آوہ پیو اکبر دا کر بیٹھے قبر تیارے اجو پتر صغیر دے سمن دی جاو بیٹھا نال ہنجوں دے ٹھارے تسا عاشق لوگ ہو لفظاں دے قدردان ہو اجو پتر صغیر دے سمن دی جاو بیٹھا نال ہنجوں دے ٹھارے اور اگلی کیفیت کہ میں ریت سٹا وہ بڑے ہاتھ سڑ دے اے ریت مثل آگارے کہ میں موتے پاوا جل ویسے نواتے دے نازے کہے نہ رخ کیا بات ہے بھائی میرا بہنہ مولائی نے پوچھا قبول کر شالا جی میرا جن موتے پاوا جل ویسے نواتے دے نازے کہیں یزید انعامات تقسیم کیتے جی خیام دے اہلے پیو اکبر تے کر بیٹھے قبر تیارے پتر صغیر دے سمن دی جا بیٹھا نال ہنجوں جوانی سلامت امنے بھائی اے دعا پہ کرے نا شالا کوئی دکھ نہ ہوئی اس صغیر دے صدقہ مولا دنیا دعائیں قبول فرمائے اجا پتر صغیر دے سمن دی جا بیٹھا نال ہنجوں دے ٹھار کہ میں ریت سٹا بڑے ہاتھ سڑ دین جل ویسن تیرے ناز کہیں رو بس بھائی بس مولا تیرے پرسہ قبول فرمائے ایک جملہ یزید انعامات تقسیم کی تن حرمل کمینہ 1000 تیر انداز دا افسر انعام دی جھولی بھر کے گھارے چاہے ماں ضعیفہ اس کانٹ تے ہاتھ پھرے اس کہ میرا پتر جنگ جیتا ہے آدھے ہاں اماں بڑا انعام لے ہیں میں خوش ہوئیاں پتر کامیاب ہو کے آمین ماما خوش ہوندی اچھا دسات سہی تو لڑیا کہیں دے نال کوئی تو بیٹھے اسے سنن والے بندے پہلے تو شرم تو بھائی جان دسے ہی نہیں جدہ ماں مجبور کیتا ہے آدھیا میں نے سال لڑیا کہیں دے نال آدھے ہونے ساری گلی چونہ غریبان دا کافلہ گزرنا انہاں دے سار سانگا تے سوار دوہیں ماں پتر اپنے دروازے چاہ کھڑے سب تو پہلے اکبر دے بابے دی سانگ گزری ماں دیا ایکو مارے یادہ نہیں اممہ عباس دے سر مخاطب ہو کے آدھی دے نال لڑے آدھے نہیں اکبر دے سر مخاطب ہو کے آدھی سونا بہوا ایکو مارے یادہ نہیں اممہ 71 سانگا گزر گئی ماں پوچھ دی رہی ہے لڑیا کہیں دے نال آخری سانگ تے رباب دے چند سر ماں دا ہاتھ نب گیا دے اممہ میں ایکو مارے ایتے تھوڑا حق بندہ ہی ہائے کرو وہ ظالم دمائی زمین تے بہ گئی ہے حقل مار کیا دیئے لعنت پوی ملک
کھیر دی توہین کی تھی اس نال لڑیا ہے جیڑا ماں نہیں سڑ سکتا اور جیڑا بولی نہیں بول سکتا شاباش اللہ نہیں دے رہا مولا تڑا پرسہ قبول فرما اس نال لڑیا ہے جیڑا ٹور ہی نہیں سکتا میرے کھیر دی توہین کی تھی ہے بھائی 6 مہینے دا بچہ چوکھا پانی پینا تو آنو پتہ نہیں اے جڑیاں میریاں ماما بہنا آئیاں بیٹھیاں اس بات نوے بہتر سمجھے دیا میرا دل چاہتا ہے ایک وین سنواوا جس وین تو میں نے مولا مہر لائی اے علی اصغر دی ماں دا خواب ہے ہر منزل تے پتر دے چولے چاہ کے رو گیا ایک جات میری سین تھوڑ جی دیر واسطے روندے غش کر گئی بیبیاں تلیاں ملیاں آن دی امڑی پوچھے بھر جائی رومن دی وجہ بی بی میں انہیں اکھ بند کی تھی کوئی عجیب جا خواب نظر آئے میری سینہ دیا میں نہیں سنا اصغر دی ماں جڑا خواب سنائے نیاز حسین بی بی رو گیا دے پچھلی رات اے او وقت ہوندہ ہے جڑے وقت ماما چھوٹے بال چاپن پچھلی رات اصغر دا گلا زخم میں کو اما سڑے دا دل آکھی تا ماتم کریں ازادار واسطے فقط دی کوئی قائد نہیں ہوتی مولا اس نے وڈا ذاکر بنائے مولا اس نے باپ دے درجات بلند فرمائے نیاز حسین اور کیا آروں دا ارکان دے سہارے تے بدا پینگا گولے دا بی بی آدھے دوران خواب میں ڈٹھا ہے اصغر تے سکینہ آپس ایک دوے نو درد بڑھیں دے رہے بی بی پوچھے کیویں اصغر دی مارو کہ کڑا بین کی تے دوران خواب میں ڈٹھا ہے گالبیر دا ڈکھے کما دے ہاتھ پھیڑ دے اصغر چمہ دا میں سب کے اور جنا دیا چھوٹیاں اولادیں سر چبائے وقت میں کو آمات میں بیٹھا پھیڑ تو پانی مگر آکم سنہ ہم شیر نیمانی دیا بیٹھا رسیاں کھولے دا او دریا کہنا دے وڈے ارمان آباد